میرا نیو کلام وہ دے ابتدائی اشعار تے حضرت نے شعر آکھا وہ بھی میں انشاءاللہ دے وچ ایڈ کرے نا. سماعت فرماؤ. شاعر لکھتے ہیں کہ خدا خود آپ چمکائے، خدا آپ چمکایا، ایسا نہیں چمکایا، اس وجہ لڑائی نہیں، خدا آپ چمکایا. سماعت فرماؤ کہ خدا خود آپ چمکائے، ستارہ چار یاراں دا. ہن تساں دوئے ہاتھ چا کے آکھنا چار یاراں دا، چار یاری محبت نال. خدا خود آپ چمکائے، ستارہ چار یاراں دا. خدا خود آپ چمکائے، ستارہ چار یاراں دا. تاؤں سنی ودا لے دے، تاؤں سنی ودا لے دے، اے نعرہ چار یاراں دا. تاؤں سنی ودا لے دے، اے نعرہ چار یاراں دا. اور اصحاب دے درداں نوکر بن ایمان دی کوئی معراج بنا. اصحاب دے درداں نوکر بن ایمان دی کوئی معراج بنا. صدیق دی عظمت برحق مر فاروق نو سر دا تاج بنا. تے عثمان دے نال محبت کر کرار نو دل دا راج بنا. ٹر نال انا دے جنت وچ ان پاک عدیم مزاج بنا. خدا خود آپ چمکائے. اور حضرات کہ نبی صدیق دے گھر وچ علی عثمان نبی دے گھر. آپس ریتے ویکھو کہ نبی صدیق دے گھر وچ علی عثمان نبی دے گھر. عمر دے گھر علی دی دھی، عمر دے گھر علی دی دھی. نظارہ چاپ یاراں دا. تاؤں سنی ودا لے دے، اے نعرہ چار یاراں دا. آخری کہ آقا کے سپاہی تھے، ارے دین کے وہ دائی تھے. اگلے جملے جڑی شخصیات دا میں تذکرہ کریں دا پیاں تو سا سننے اور اپنے ایڈیا نظر رکھڑیے کہ کیڑے بندے دا رنگ اٹھ دے. اس شخصیت دے ناتے دو شخصیات دا آپس پیار محبت. شخصیت دا منن والا ہاتھ چاہ کے سبحان اللہ سی باقی واسطے رعایت تھے محبت نال. سماعت فرماؤ. ہاں آقا کے سپاہی تھے، ارے دین کے وہ دائی تھے. آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. دونوں میں اتحاد تھا، بہت ہی تباد تھا. دونوں یار شاہ دو جہان کے شہدائی تھے. آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. انشاءاللہ حیات باقی.